اللہ الرحمن الرحیم وما نرسل المرسلین الا مبشرین ومنذرین فمن آمن واصلح فلا خوف علیہم ولا هم يحزنون وقال اللہ تبارک وتعالی فی مقام آخر انا لا نضيع اجر المصلحین صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم الامین ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا رحمتا للعالمین۔ بعد از حمد و صلاۃ خطبہ دے اندر قرآن مجید فرقان حمید برہان رشید اس دے دو مقامات مقدسہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا ہے، جنہیں چوں پہلے مقام دے اندر اللہ کریم نے ارشاد فرمایا ہے وَمَا نُرْسِلُ الْمُرْسَلِينَ إِلَّا مُبَشِّرِينَ وَمُنذِرِينَ کہ اسی رسولاں نو صرف اس واسطے بھیجنے ہاں کہ او نیکی دی صورت وچ اللہ دے انعام دی خوشخبری سنان اور گناہ کرن دی صورت وچ اللہ دی نافرمانی کرن دی صورت وچ اللہ دے عذاب دا ڈر سنان۔ فمن آمن و اصلح جیڑا بندہ ایمان لے آیا اور اصلاح دی کوشش کیتی، رب فرماندا انہاں دا انعام کی ہے، نتیجہ کی برآمد ہوندا ہے فلا خوف علیہم ولا هم یحزنون جڑے بندے ایمان لے آئے نے اور اصلاح دی کوشش کیتی ہے انہاں تے نہ تے کوئی خوف ہوئے گا اور نہ ہی وہ غمگین ہون گے۔ دوسرے مقام وچ اللہ کریم نے ارشاد فرمایا انا لا نضيع اجر المصلحین کہ اسی اصلاح کرنے والوں دے اجر نو ضائع نہیں کردے۔ اج دا عنوان سخن یکم رمضان المبارک دے حساب نال حضرت سیدنا غوث اعظم رضی اللہ تعالی عنہ آپ دے اصلاح دا طریقہ کار کی ہوندا سی جس دی برکت نال اللہ کریم نے اس معاشرے نو ایسا سکون نصیب فرمایا کہ جڑا سکون جس معاشرے نو نصیب ہو جائے ایسا پر امن معاشرہ پھر دنیا تے نہیں ملدا۔ اور اصلاح دا فائدہ کتنا ہے اور فساد دا نقصان کتنا ہے، نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے جس وقت حضرت سیدنا معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابی سن، آپ نو یمن دی طرف قاضی شرع بنا کے بھیجیا، جج بنا کے بھیجیا، تو نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ایک جملہ ارشاد فرمایا حضرت معاذ بن جبل نو لَأَن يَهْدِيَ اللَّهُ بِكَ رَجُلًا وَاحِدًا خَيْرٌ لَكَ مِنَ الدُّنْيَا وَمَا فِيهَا۔ حضرت امام محمد بن محمد الغزالی رحمۃ اللہ تعالی علیہ آپ احیاء علوم الدین دے اندر اس جملے نو نقل فرماندے نے کہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا ہے کہ اللہ تبارک و تعالی اے معاذ بن جبل تیرے ذریعے کسے ایک شخص نو ہدایت نصیب کر دے، ہدایت عطا کر دے، او ایک شخص نو تیری وجہ تی تیرے سبب نال ہدایت مل جانا اے تیرے واسطے دنیا اور دنیا دے اندر جتنیاں نعمتاں نے انہاں ساریاں نالوں افضل اور بہترین ہے۔ تے ظاہر ہے جنوں ہدایت ملے گی ساڈے ذریعے تے اساں دی اصلاح دی کوشش کیتی ہے تے
تو اللہ تبارک و تعالیٰ نے پھر اپنا فضل کر دیا، رحمت کر دیا، اس نو ہدایت نصیب کر دیتی ہے۔ پتہ اے چلیا کسے شخص دا ساڈی اصلاح دی وجہ تی ہدایت تے ثابت قدم ہو جانا، یا اگر پہلے بندہ گمراہ سی تے ہدایت دی طرف اس دا لوٹ آنا، اے دنیا اور دنیا دے اندر جتنیاں نعمتاں نے انہاں ساریاں نالوں افضل اور بہترین ہے۔ یعنی او جڑا ثواب ملے گا، او ثواب دنیا اور دنیا دیاں نعمتاں دے مقابلے چ رکھیا جائے تے دنیا اور دنیا دیاں نعمتاں اس ثواب دے مقابلے چ بالکل کم نظر آمن گیاں۔ دنیا تے دنیا دے اندر کیڑی کیڑی نعمت ہے؟ سونا دنیا تے، چاندی، ہیرے، موتی، جواہرات، کتنیاں قیمتی چیزاں زمین دے اندر پائیں جاندے دنیا تے نے، لیکن انہاں نالوں بھی افضل اور بہتر کی ہے کہ ساڈے ذریعے کسے بندے دی اصلاح ہو جائے۔ تے اسی طرح نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا وے کہ جس معاشرے وچ اصلاح کرن والے موجود ہوندے نے، اصلاح کرن والیاں نو اللہ تبارک و تعالی کے انعام عطا کرے گا۔ حضور محبوب سبحانی رضی اللہ تعالی عنہ آپ بھی اس چیز دا مصداق نے جڑا اس حدیث پاک دے اندر باقاعدہ ذکر کیتا جائے گا۔ حضور سید عالم نور مجسم شفیع معظم ہادی دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم آپ نے ارشاد فرمایا جس وقت فساد دا زمانہ آئے گا، اسلامی احکامات نو لوگ اپنے اوپر نافذ نہیں کریں گے، اسلام ایک قسم دا پردیسی ہو جائے گا، لیکن کچھ ایسے لوگ ہوں گے جنہوں نے اللہ تبارک و تعالی جنت عطا کرے گا۔ فطوبى للغرباء، غرباء واسطے جنت دی خوشخبری ہے۔ صحابہ کرام علیہم رضوان نے عرض کی تھی اے کیڑے غرباء نے؟ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا الذین یصلحون ما افسد الناس من بعد من سنتی، میرے اس دنیا تے جان تو بعد میری سنت دے اندر جڑا لوکاں نے فساد برپا کر دیتا ہوئے گا، اس فساد نو جڑے لوگ درست کرن گے او حقیقی غرباء نے، اور انہاں واسطے اللہ تبارک و تعالی نے جنت مقدر کر دیتی ہے۔ اور ایسے جڑے اشخاص نے انہاں وچوں ایک شخص حضور محبوب سبحانی قندیل نورانی حضرت شیخ عبد القادر الجیلانی المعروف 11ویں والے پیر رضی اللہ تعالی عنہ، آپ دی ذات والا صفات ہے۔ آپ دی ذات والا صفات کتنی مقدر علی سی، اس حوالے نال آپ دے بارے جو سیرت نگاراں نے لکھیا وے کہ آپ دا نام سی عبد القادر، کنیت سی ابو محمد، اور القاب سن محی الدین، محبوب سبحانی، غوث الثقلین وغیرہ۔ آپ یکم رمضان المبارک نو صبح صادق دے وقت بغداد شہر دے قریب ایک قصبہ سی جیلان، اس دے اندر 470 ہجری نو پیدا ہوئے نے۔ آپ دے والد بزرگوار دا نام سیدنا ابو صالح موسیٰ جنگی دوست رحمت اللہ تعالی علیہ، اور آپ دی والدہ دا نام حضرت سیدہ ام الخیر فاطمہ رضی اللہ تعالی عنہ ہے۔ آپ والد دی طرفوں حسنی سید نے اور والدہ دی طرفوں حسینی سید نے۔ اسے واسطے میرے امام احمد رضا فاضل بریلی رحمت اللہ تعالی علیہ آپ فرمانے نے تو حسینی حسنی کیوں نہ محی الدین ہو، اے خضر مجمع بحرین ہے چشمہ تیرا، نبوی می الوی فصل بطولی گلشن، حسنی پھول حسینی ہے مہکنا تیرا، مفتی شرع بھی ہے قاضی ملت بھی ہے، علم اسرار سے ماہر بھی ہے عبد القادر۔ حضور محبوب سبحانی قندیل نورانی آپ دیاں تعلیمات، آپ دے افکار و نظریات، انہاں تو خبردار ہونا، انہاں دے بارے علم رکھنا، اے نور دیاں حسین وادیاں چ چلنے دا نام ہے۔
اور حضور محبوب سبحانی قندیل نورانی شیخ عبد القادر الجیلانی رضی اللہ تعالیٰ عنہ آپ دی تعلیمات تو کسی شخص دا خبردار ہو جانا ایک طالب حق واسطے انج ہے جی میں پیاسے نو پانی مل جائے صحرا دے اندر، کسی بھوکے شخص نو کھانا میسر آ جائے، کسی بھی انسان واسطے آپ دی تعلیمات نو اپنی زندگی دے اندر لانا انج ہی ہوئے گا جی میں صحراواں دے اندر ہولے دے نال باد نسیم چلے اور جویں ویرانے دے اندر بہار آ جاوے۔ حضور محبوب سبحانی قندیل نورانی شیخ عبد القادر الجیلانی آپ نے جڑی تعلیمات ارشاد فرمائیاں نے انہاں تعلیمات دا نتیجہ اے وے کہ آپ نے باقاعدہ رجوع اللہ دی تلقین کیتی ہے کہ اللہ دی طرف رجوع کرو۔ آپ اپنے بیٹے نو وصیت کردے ارشاد فرماندے نے علیک بتقوی اللہ و طاعتہ ولا تخف احدا سوى اللہ تعالی ولا ترجع احدا سوى اللہ ووکل الحوائج الی اللہ ولا تعتمد الا الیہ واطلبها جميعا منه ولا تثق باحد غیر اللہ التوحید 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 و جماع الکل التوحید۔ آپ فرماندے نے اے میرے بیٹے تیرے تے دو چیزاں لازم نے، اللہ دا خوف اپنے دل وچ پیدا کر، اللہ دی اطاعت کر، اللہ تو علاوہ کسے تو نہ ڈری، اللہ تو علاوہ کسے نال امید نہ لگا کے رکھی، اور اپنیاں تمام ضرورتاں رب دی بارگاہ وچ دعائیا انداز وچ پیش کر، اور اسے ذات دی طرف پکا بھروسہ کر لے، اور جو منگنا ہی رب کولو منگی، رب تو علاوہ کسے کولو بھی بالاستقلال نہ منگی، اور توحید دے اوپر قائم رمی۔ اسی طرح آپ ارشاد فرماندے نے کہ اے میرے بیٹے ذات رسالت معاب صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دے نال کامل وابستگی اے بندہ مومن دا شعار ہے۔ آپ ارشاد فرماندے نے علیکم بلزوم المساجد وکثرت الصلاۃ علی النبی صلی اللہ علیہ وسلم، اے مسلمانوں تواڈے اوپر مسجداں نو آباد کرنا لازم ہے، نبی کریم علیہ الصلاۃ والسلام تے کثرت نال درود پاک پڑھنا اپنے اوپر لازم کر لو۔ فإنہ قال لو نزل من السماء نار ما نجا منها الا اہل المساجد۔ آپ فرماندے نے جدن بھی آسمان تو اگ یا کوئی عذاب اتردا ہے، اس عذاب تو اگر نجات پائیے تو انہاں لوکاں پائیے جنہاں مسجداں نو آباد کیتا وے۔ اس واسطے مسجداں نو ہر بندہ مسلمان نو آباد کرنا چاہیدا وے۔ اور اسی طرح آپ ارشاد فرماندے نے کہ اے بندہ مسلمان اپنے عمل اور کردار دے اندر پختگی پیدا کر، کہ اللہ تبارک و تعالیٰ نے ارشاد فرمایا یا ایہا الذین آمنوا لم تقولون ما لا تفعلون، اے ایمان والےو لوکاں نو اس کام دا حکم نہ دو جڑا خود تسی نہیں کر رہے۔ کبر مقتا عند اللہ ان تقولوا ما لا تفعلون، اے گل رب دی بارگاہ وچ بڑی ناپسندیدہ ہے کہ تسی لوکاں نو تے تبلیغ کرو تے خود عمل نہ کرو۔ اور اسی طرح آپ نے ارشاد فرمایا وے کہ جڑا بندہ دین تو دور ہوندا ہے تو او کس وجہ تے دور ہوندا ہے، چار چیزاں وچوں کوئی ایک چیز پائی جاندی ہے تے بندے دا دین بندے دے ہاتھ چوں نکل جاندا وے۔ پہلی چیز آپ فرماندے نے بعض بندیاں نو علم ہوندا ہے لیکن علم دے مطابق عمل نہیں کردے، انہاں دا دین انہاں دے ہتھوں نکل جاندا ہے۔ دوجے قسم دے او بندے نے جنہاں نے عمل تے کرنا ہے لیکن جہالت دی بنیاد تے عمل کرنا ہے، علم دی بنیاد تے عمل نہیں کرنا۔ تیجے او بندے نے جنہاں نہ تے علم سکھیا ہے، ساری زندگی جاہل ہی رہے نے۔ اور چوتھے او قسم دے بندے نے جنہاں نے لوکاں نو بھی دین دا علم سیکھنے تو روکیا، خود تے سیکھیا نہیں لیکن لوکاں نو بھی روکنے تو ذریعہ بنے نے۔ ایسے بندیاں دا دین انہاں دے ہاتھ تو چلا جاندا وے۔
اور اس دے نال نال آپ نے ایک بڑا ہی کمال دا جملہ ارشاد فرمایا وے کہ جڑا بندہ فقراء دی غمخواری کردا وے او بندہ کتنا بہترین ہے۔ آپ ارشاد فرماندے نے یا غلام اے لڑکے، آپ اپنے شاگرد نو سمجھا رہے سن نا، جس طرح کوئی چھوٹا بچہ ہوندا وے تے استاد انہوں کہہ دیندا ہے میرے بیٹے، اے میرے پتر، آپ انہوں کہنے لگے سم و اذا افطرت واصل فقراء بشیء من افطارک لا تاکل وحدک، کہ تو روزہ رکھ، جس وقت روزہ افطار کر رہی تے کلیاں افطار نہ کریں، کسے نہ کسے فقیر دی غمخواری ضرور کریں، جو تیرے کو افطاری دا سامان موجود ہے او دے چو کسے فقیر نو ضرور دویں۔ اور آپ نے فرمایا کلیاں نہ کھائی، کیونکہ جڑا بندہ کلیاں کھاندا ہے تے کسے نو ولم یطعم، ضرورت مند نو کھلاندا نہیں، کول موجود ہون دے باوجود، یخاف علیہ من الفقر والقدیۃ، اس بندے تے پھر خطرہ ہے کہ وہ خود گداگر بن جائے گا، یعنی جڑا کنجوسی اختیار کرے گا وہ کامیاب نہیں ہوئے گا، کیونکہ اللہ تبارک و تعالیٰ نے قرآن کریم میں ارشاد فرمایا ہے وَمَن یُوقَ شُحَّ نَفْسِهِ فَأُولَٰئِکَ هُمُ الْمُفْلِحُونَ، جڑے بندے کنجوسی تو بچا لے گئے نے، جنہاں نو سخاوت دی صفت عطا کیتی گئی ہے، وہی بندے حقیقت وچ کامیاب نے۔ اور آپ دا آخری ایک فرمان اور اس کے بعد دعا، آپ نے بڑا کمال دا ایک جملہ ارشاد فرمایا وے، آپ فرمایا ہے کہ اے امت محمدیہ دے افراد، تہاڈا اس گل تے یقین ہونا چاہیے کہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دی ذات پاکیزہ تر ہے، هو المطیب، اور خود اگے لوکاں نو پاک کرنے والی ذات ہے، والمخبر، اور تانوں اس چیز دی خبر ہونی چاہیے اللہ کہ نبی کریم علیہ السلام نو اپنی امت دے افراد دے تمام اعمال دی خبر ہے، تمام انسان دے اعمال نگاہ نبوت دے اندر موجود نے۔ نبی کریم علیہ السلام اپنے ہر امتی دے عمل دا مشاہدہ فرما رہے نے۔ اللہ تبارک و تعالی حضور محبوب سبحانی قندیل نورانی شیخ عبد القادر الجیلانی رضی اللہ تعالیٰ عنہ آپ دی دسی ہوئی تعلیمات دے مطابق سانو زندگی بسر کرنے دی توفیق نصیب فرمائے۔ وما توفیقی الا باللہ۔